جی بھائی مطیع احمد رضا صاحب جناب دی فرمائش تے نظم۔ بھائی مطیع احمد رضا صاحب کہ ڈھلدی ڈیگر نماشاں توں پہلے زرد سورج ڈھلاندا ڈٹھے، ٹھڈے چشمے دا مٹھا پانی تلک کے پتھراں توں ڈھاندا ڈٹھے۔ تے بھائی مطیع صاحب کہ رنگین موسم، حسین منظر، پہاڑ اچے تے رستہ تنگ اے، فلک دی گوری جیہی وینڑی اتے کالے بدلاں دی پتلی ونگ اے۔ تے شرابی جلوے پئے رقص کردن، ہر نظارے دا وکھرا رنگ اے، ہوا درختاں نوں جپھیاں پاوے، عجب پیار اے نرالا سنگ اے۔ تے ندی کنارے اڈیک رکھ کے میں ہک مسافر نوں باہندا ڈٹھے، ٹھڈے چشمے دا مٹھا پانی تلک کے پتھراں توں ڈھاندا ڈٹھے۔ تے بھائی مطیع صاحب کہ پریشانی دی اس کشمکش پچھاویں، اپنے آپ توں تھکے، سجن دے آون دا ہڈکا، آنسو اکھیں مل مل کے راہواں تکے۔ تے پتہ کھڑکے تاں بھج اٹھیوے، ترکے ساہواں نوں مساں ڈکے، گھاٹے رکھاں دی اوٹ لے کے اوہنوں تکے پر آپ لکے۔ تے چھنا چوری دا ہتھ چا کے چن پہاڑی توں لاہندا ڈٹھے، ٹھڈے چشمے دا مٹھا پانی تلک کے پتھراں توں ڈھاندا ڈٹھے۔ تے بھائی مطیع صاحب ملاقات ویکھنی اے کہ چودھار پھلاں دی اچی واڑ آہی، وشکار گھاہ دے دوویں بہہ گئے، ہک دی جھولی دوئے دا سہارا آہی، نین نیناں نوں تکدے رہ گئے۔ تے ہونٹ ہونٹاں دے نیڑے ہو گئے، ول چہرے تے کھل کے ڈھہ گئے، سال پوری دی او درانے ہجر دے سارے تھکیڑے لہہ گئے۔ تے سکدی باہواں دی بکل اے بدر ریشمی لہراندا ڈٹھے، ٹھڈے چشمے دا مٹھا پانی تلک کے پتھراں توں ڈھاندا ڈٹھے۔ تے بھائی مطیع صاحب کہ نماشاں ہوئیاں تاں ہوش پرتے، بھج کے اٹھے رسوائی دے ڈر توں، وسیب اپنے دا علم ہانے، ٹر پئے شودے خدائی دے ڈر توں۔ تے گل اچ باہواں ملن دے وعدے، قسماں چاون تنہائی دے ڈر توں، ہسن اپنے مقدراں اتے نالے روون جدائی دے ڈر توں۔ تے ہک دا قاسم گھر ہا نیڑے، دوئے دھکے سفراں دا کھاندا ڈٹھے، ٹھڈے چشمے دا مٹھا پانی تلک کے پتھراں توں ڈھاندا ڈٹھے۔ نی مینوں سجن بن کے لٹیا ای۔